ایہہ نال السیشن فیمیل ہیگی، 10 توں 11 مہینے۔ جی تے ویرو، سب توں پہلے ویڈیو چ ویکھو، ایہہ جے پٹ بل میل، ٹھیک ہے، چیک کرو اسی۔ ہاں جی، السلام علیکم۔ تے کی حال ہے سارے ویراں دا؟ ٹھیک ٹھاک ہے جناب۔ ویلکم کردے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق ولاگز دے وچ۔ تے دوستو، اج دی ویڈیو وچ تہانوں میں کچھ سیل والے جانوراں دا شوق کرانا۔ ہن اک دوست نے مینوں مشورہ دتا، شہزاد بھائی نے، کہ ارسلان بھائی، تسی اپنے یوٹیوب چینل تے ویڈیو وی لایا کرو کہ تہاڈے بہت سارے جیہڑے پرانے فالوور ہن نا، اوہ تہاڈے تے یقین اعتماد وی کردے آ، کچھ چیز لبھدے آ تے تسی ویڈیو یوٹیوب تے وی لایا کرو، ٹھیک ہے، ٹک ٹاک، فیس بک تے لاؤندے، چلو ادھر وی شیئر کریا کرو۔ تے میں کہیا کیوں نہ اج آغاز کردے آں۔ اج تاریخ ہے 14، اج دا دن ہفتے دا، دوپہر the time آ۔ ویڈیو بنان لگا، ون بائی ون سارے جانور سیل والے تہانوں شوق کرواواں گا۔ جس ویر نوں جیہڑا پسند ہووے، اوہدا سکرین شاٹ لے کے بھیج دیو، ٹھیک ہے۔ کوشش میں کرنی ہے تہانوں ڈیڈ فائنل قیمت جیہڑی نا، ڈیڈ فائنل کہ اینے دا دینا وا، جیہدی سمجھ آندا ہویا اینے دا، اوہ لے لوے، ٹھیک ہے۔ تے 14 تاریخ، تیسرا مہینہ، 2026 دی fresh video, one by one سارے جانوراں دا شوق کراواں گا جیہڑے سیل والے آ۔ جنی سمجھ آؤندا ہووے، اوہدا سکرین شاٹ لے کے بھیج دیو۔ قیمت میں تہانوں ویڈیو دے وچ فائنل دس دیاں گا، نال نال جنی ویڈیو بناواں گا، ٹھیک آ۔ اس کر کے مہربانی ہے، ویڈیو نوں غور نال، تسلی نال ویکھ لیو، ٹھیک ہے جی۔ تے لائک فالو کر دیو۔ انشاءاللہ کوشش کراں گا کہ ڈیلی توں ڈیلی تہاڈے واسطے ہن ویڈیو بنایا کریے تے اج دوستاں نوں اچھا اچھا شوق کروائیے۔ ہاں جی، تے ویرو، سب توں پہلے ویڈیو چ ویکھو، ایہہ جے پٹ بل میل، ٹھیک ہے، تقریباً 1.5 کو سال دا ہیگا وا، ینگ میل آ، فل ایکٹیو آ، الرٹ وا جناب عالی۔ جس ویر نوں وی پسند ہووے جناب، رابطہ کر لیو۔ فریش ویڈیو ہے جی اج، 14 تاریخ، تیسرا مہینہ۔ فائٹ شائٹ وی کردا، کتے نال لڑدا وی ہے، جے لڑاؤ، ایداں اپنی مرضی نال نہیں لڑدا، ٹھیک ہے۔ ایہدی فریش ویڈیو آ اج آ جناب، 14 تاریخ، ٹھیک ہے۔ جس ویر نوں پسند ہووے، رابطہ کر لیو۔ ایہہ تہانوں ڈیڈ فائنل 40,000 روپے دا مل جائے گا۔ ڈیڈ فائنل دا مطلب ایہہ ہے کہ لاسٹ لاسٹ تہانوں 40,000 دا مل جائے گا۔ جس ویر نوں پسند ہویا، رابطہ کر لیو۔ رابطہ نمبر ہیگا 0301 5014241۔ باقی نمبر میرا سکرین تے وی چل رہیا ہونا وا، اوتھوں ویکھ کے وی رابطہ کر سکدے ہو، ٹھیک ہے۔ ایہہ میل 40,000 روپے the final final مل جائے گا تہانوں، ٹھیک ہے، چیک کر لو۔ ایہہ تے ویرو السیشن فیمیل، عمر ہیگی ایہدی 10 توں 11 مہینے، ٹھیک ہے۔ سیکیورٹی دی پوری الرٹ آ، جس طرح ویڈیو چ بھونک رہی آ میکسی، ایہہ سیم اوہی چیز ہیگی، ایہہ اگ دی نال آ۔ پورے کرنٹاں والی فیمیل ہیگی، 10 توں 11 مہینے دی عمر آ، ینگ پٹھی آ۔ ایہہ تہانوں جناب مل جائے گی 35,000 روپے دی، ٹھیک ہے۔ میکسی، ایہہ تہانوں فیمیل مل جائے گی 35,000 روپے دی۔ ایہدے نال میل وی آ السیشن۔ جے کسے نے جوڑا لینا ہویا تے جوڑے دی قیمت وی تہانوں دس دیاں گا، تے جے کسے جناب کلا کلا لینا تے کلا کلا مل جائے گا۔ 35,000 روپے دی فیمیل مل جائے گی۔ ہاں جی ویرو، ایہہ میل آ السیشن، ٹھیک ہے، چیک کر لوو۔ جس ویر نوں پسند ہووے، ایہہ کلا میل لینا، ایہہ جا کلا میل لینا تے 40,000 روپے دا مل جائے گا، ٹھیک ہے، چیک کر لو، پورا ایکٹیو آ۔ ایہہ میل تہانوں 40,000 دا مل جائے گا کلا۔ تے ایہہ نال السیشن فیمیل ہیگی، 10 توں 11 مہینے دی عمر آ، تقریباً کوئی 1.5 سال کوئی 20 مہینیاں دا میل ہو گیا آ، 20 کو مہینیاں دا ہو گیا ایہہ فیمیل آ۔ جے کسے ویر نے السیشن فیمیل لینی آ تے ایہہ تہانوں جناب فائنل 35,000 روپے دی مل جائے گی تے فائنل 35,000 دی۔ ایہہ جیہڑا میل آ، ایہہ تہانوں مل جائے گا 40,000 دا۔ جے تسی جوڑا ہی لوو گے نر مادی دا تے ایہہ جناب جوڑا تہانوں مل جائے گا 70,000 دے وچ۔ کارگو چارج تہاڈے ہونے آ، رکھوا دیاں گا ایتھوں، ٹھیک آ۔ جے کسے کول ریسیو کرنا ہے تاں کرایہ دے کے اوتھوں لے لیو، ٹھیک ہے، کرایہ تہاڈا ہونا۔ ایہہ جا۔ Good boy, good boy. Check کر لو، ٹھیک ہے۔ ایہہ میل آ، اج آ 14 تاریخ تے ایہہ فیمیل آ۔ میل کلا 40,000 دا، فیمیل کلی 35,000 روپے دی تے جوڑا ہی تہانوں مل جانا جناب ایہہ 70,000 دے وچ۔ کارگو چارجز تہاڈے ہونے آ، آ کے لے جانے آ کے لے جائیو، کارگو کہو گے کارگو کروا دیں گے، ٹھیک ہے۔ ایہہ گلٹیر فیمیل آ، کھڑیاں کھڑیاں کناں دے وچ۔ ایہہ تہانوں 30,000 روپے the final مل جائے گی، ٹھیک ہے، پٹھی آ، چیک کرو۔ اسی پوری ایکٹیو آ۔ جس ویر نوں پسند ہووے، ایہہ تہانوں مل جائے گی جناب 30,000 روپے دے وچ فیمیل۔ کارگو چارجز تہاڈے ہونے آ۔ کن کھڑے آ، ویسے ایہنے پچھے نوں کیتے ہوئے آ۔ اک پوچھ لاگے ڈب آ تے اک ایہدے آ ہلکے ہلکے کناں دے نشان آ۔ اسی چیک کر لو، ٹھیک آ۔ پوری ایکٹیو آ فیمیل، ایہہ تہانوں مل جائے گی جناب 30,000 روپے the final. Location ہیگی اے فیصل آباد دی، کارگو چارجز تہاڈے ہونے آ۔ کسے نے آ کے لے جانا ہووے تاں جناب آ کے وی لے جا سکدے ہو، ٹھیک ہے۔ موقع تے چیک کر کے لے جانے، موقع تے چیک کر کے لے جاؤ۔ تے اج دی ویڈیو دے وچ میں تہانوں، دیکھو، پوری الرٹ ہیگی فیمیل جیہڑی ہے، ایکٹیو آ پوری۔ اک ہے پٹ بل میل دا شوق کروایا تہانوں، ٹھیک ہے۔ جوڑا السیشن دا میل دا تے اوہ فیمیل جیہڑی اوہ سٹینڈ لاؤن لگی، ٹھیک ہے۔ ایہہ تہانوں چار جانوراں دا شوق کروایا، ون بائی ون تہانوں قیمتاں وی دس دتیاں نیں۔ نمبر میرا سکرین تے چل رہیا وا، جس کسے ویر نے لینا ہووے، اوہ جناب میرے نال رابطہ کر لے۔ ویرو، ون بائی ون تہانوں سارے جانوراں دا شوق کروا دتا جے۔ جس ویر نوں جیہڑا جانور پسند ہووے، تہانوں قیمتاں وی دس دتیاں، ٹھیک آ۔ فریش ویڈیو آ، 14 تریک، تیسرا مہینہ، 2026۔ جس ویر نوں جیہڑی شے پسند ہووے، اوہدا سکرین شاٹ بھیج دیو۔ قیمت میں دسی جیہڑی فائنل لے لینی اے، بحث نہیں کرنی۔ جس ویر نے لینی ہووی، اوہی رابطہ کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ ملاں گے نیکسٹ ویڈیو چ۔ لائک فالو کر دیو، جے فیس بک تے ویکھ رہے ہو تاں فالو کر دیو، جے یوٹیوب تے دیکھ رہے ہو تاں سبسکرائب کر کے سوہنا جیہا کمنٹ کریو۔ ملاں گے نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔